أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الناس اعبدوا ربكم الذي خلقكم والذين من قبلكم لعلكم تتقون اللهم صل على سيدنا ومولانا محمد النبي الأمي وعلى آله وصحابه وبارك وسلم ثم صل عليه. پنجابی چ کرنی آج دا یہ مختصر جہا پروگرام اشتہار دے اندر اس نو درس قرآن دا عنوان دتا گیا. تساں سارے حضرات جلسہ یا کانفرنس سمجھ کے نہیں سننا. درس قرآن دی نیت نال سننا ہے. جیڑی آیت خطبے چ میں پڑھی ہے اے سورۃ البقرہ دی آیت نمبر 21 ہے. اس تو پہلے جیڑیاں 20 آیتاں گزر گئیاں انہاں 20 آیتاں دے اندر اللہ نے 3 جماعتاں دا تفصیل نال ذکر کیتا. اے اوہ 3 جماعتاں ہیں جنہاں دا مختصر جہا ذکر اللہ نے سورۃ فاتحہ وچ کیتا. صراط الذین انعمت علیہم. انہاں لوگوں دے رستے تے چلا جنہ تے تیرا انعام ہویا.
یہ پہلی جماعت ہے جس جماعت تے اللہ دا کے ہویا غیر المغضوب علیہم، انہاں لوگاں دے رستے تے نہ چلا جنہاں تے تیرا غضب ہویا، غصہ ہویا، ولا الضالین، تے انہاں لوگاں دے رستے تے بھی نہ چلا جڑے سدھے رستے تو ہٹ گئے، بھٹک گئے۔ تو ایک کتنیاں جماعتیں ہو گئیاں؟ 3 جماعت۔ ایک جماعت دا نام ہے انعمت علیہم، دوسری جماعت دا نام ہے مغضوب علیہم، اور تیسری جماعت دا نام ہے ضالین۔ تو میری گل سمجھ آ رہی؟ گل تو تھوڑی جی علمی ہے لیکن تساں سمجھ لئی تو تمہیں مزہ بڑا آنا۔ مغضوب علیہم نو اللہ نے الگ ذکر کیتا تے ضالین نو اللہ نے الگ ذکر۔ تواڈا کے خیال ہے کہ جڑے مغضوب علیہم حسن جنہ تے اللہ دا غضب ہو سی او ضالین نہ ہو سن؟ تاہی تا انہاں تے اللہ دا غضب ہو رہا بھئی وہ گمراہ ہیں، ضالین ہیں۔ تے جڑے ضالین ہو سن انہاں تے رحمتاں ہونیاں کہ غضب ہو؟ پھر اللہ نے انہاں نو الگ الگ کیوں ذکر کیتا؟ مغضوب علیہم نو الگ ذکر کیتا تے ضالین نو مغضوب علیہم دے راہ تے بھی نہ چلا تے ضالین دے راہ تے بھی نہ چلا۔ جڑے مغضوب علیہم ہوندن وہ یقیناً ضالین ہوندن، اور جڑے ضالین ہوندن انہاں تے اللہ دا غضب ہوندا۔ پھر اللہ نے کیوں الگ کر کے ذکر کیتا؟ مغضوب علیہم نو الگ ذکر کیتا تے ضالین نو الگ ذکر۔ ایک فرق جڑا مفسرین نے نقل کیتا نا وہ اے نقل کیتا کہ مغضوب علیہم او کافرن جڑے اندروں بھی کافرن تے باہروں بھی کافر، انہاں دے باطن وچ بھی کفر ہے، انہاں دی زبان تے بھی کفر ہے۔ اور ضالین او کافرن جنہ دے اندر تا کفر ہے لیکن زبان نال او دعویٰ کس دا کر دین؟ ایمان۔ جنہاں نو اساں دیاں منافق، اساں انہوں کیا دیا؟ منافق۔ اساں نماز وچ دعا منگدے ہاں یا اللہ سن کافراں دے راہ تے بھی نہ چلا تے سن منافقاں دے راہ تے بھی نہ چلا۔ اس واسطے اللہ نے مغضوب علیہم نو الگ ذکر کیتا تے ضالین نو الگ ذکر کیتا۔ ساڈی جڑی جماعت دے شیخ ہیں رئیس المفسرین مولانا حسین علی رحمت اللہ، انہوں نے ایک فرق کیتا تے بڑا خوبصورت فرق کیتا۔ میں پھر آکھ رہا بھی گل ایڈی سوکھی نہیں کہ عوامی ہوئے تے میں عوامی جے خطیب ہاں تے تساں بھی آکھو بھی کڑے پاسے ٹر پیا، پتہ نہیں تساں علمی گل سنن آئے بھی ہو کہ کوئی نہ۔ مولانا حسین علی رحمت اللہ علیہ فرمانن مغضوب علیہم او کافرن
جڑے کفر دے اس سٹیج تے آ گئے، کفر دی اس منزل تے جگہ تے سٹیج تے پہنچ گئے جنہ دے بارے قرآن نے آکھیا ختم اللہ علی وعلا سمیم، انہ دے دلوں اتے اسا کے لا دیتی ہے، مہر لا دیتی ہے۔ ان الذین کفروا سواء علیہم اانذرتہم ام لم تنذرہم لا یؤمنون، آپ ان کو ڈرائیں یا نہ ڈرائیں، بیان کریں یا نہ کریں، تبلیغ کریں یا نہ کریں، ایک کفر دے اس سٹیج تے پہنچ گئے کہ انہاں ہن ایمان قبول ہو۔ انہوں نے کیا کہا جدا مغضوب علیہ، زد کیتی، اناد کیتا، اس سٹیج تے آئے تے ظالین او کافر ہوندے نا جیڑے ہیں تا کافر لیکن حالے اس سٹیج تے نہیں آئے، اس سٹیج تے نہیں آئے۔ کوئی اللہ دا بندہ سمجھان اللہ آئے اور انہوں نے سمجھا دے وے تا اللہ انہوں نے ہدایت نصیب ہو۔ کتنے صحابہ ہیں جڑے پہلے کافر ہیں پھر اسلام قبول کیتا، کتنے صحابہ ہیں پہلے انہاں نہیں منیا پھر میرے نبی نے تبلیغ جاری رکھی تا انہاں من لیا۔ اے فرق ہویا مغضوب علیہم تے ظالین۔ مغضوب علیہم اوین جنہ اتے اللہ نے کے لا دیتی، مہر لا دیتی، کیا کیا ختم اللہ علی قلوب، میں نہ دے دلہ تے مہر لائیے، ڈرا نہ ڈرا، انہاں ہن ایمان قبول ہو نہیں کر۔ پھر سوال بچوں ایک سوال نکلدا آ رہا ہے، پتہ نہیں تواڈے ذہن وچ سوال آیا یا نہیں آیا، نہیں آیا تو میں بیان کرنا تواڈے ذہن وچ بھی آ جاسی۔ اے جڑے مغضوب علیہم ہیں جنہ دے دلاں تے اللہ مہر لائی، اے اگر اللہ نو قیامت والے دیہاڑے آکھن یا اللہ مہراں تا تو لائیاں ہیں تے آپ آکھے آئیا بھئی انہاں نہیں مننا، تے اگر اساں نہیں مننا تو ساڈا قصور ہو، جنہ تے مہراں لگ گئیاں ختم اللہ علی، اے قیامت والے دیہاڑے آکھن یا اللہ مہراں تا تو لائیاں تے تو فیصلہ کر دیتا ہی کہ انہاں نہیں مننا، اسا اگر ایمان نہیں لے آئے تو ساڈا اس دے وچ کے قصور ہے؟ اس دا جواب اے ہے کہ مہر ابتدا چ نہیں لگ دی، شروع چ اللہ مہر کسی تے نہیں لاندا۔ ہر بچہ فطرت اسلام پر پیدا ہوتا ہے، کل مولود یولد علی الفطرہ فابواہ یہودانہ او ینصرانہ او یمجسانہ، ہر بچہ فطرت اسلام پر پیدا ہوتا ہے، چاہے یہودیاں دے گھر پیدا ہوئے، عیسائیاں دے گھر پیدا ہوئے، مجوسیاں دے گھر پیدا ہوئے، ہندوؤں دے گھر پیدا ہوئے، سکھاں دے گھر پیدا ہوئے، کوئی بچہ کافر پیدا نہیں ہوندا، ہر بچہ فطرت اسلام تے پیدا ہوندا۔ فابواہ یہودانی، اس کے ماں باپ اسے یہودی بناتے ہیں، اس کے ماں باپ اسے عیسائی بناتے ہیں کہ میں نا جس ماحول چ رہا نا، جس خاندان چ رہا، جس معاشرے چ رہا، جس ماحول چ رہا، اس ماحول دا رنگ اس بچے اتے چڑھ گیا۔ عیسائیاں دے گھر جمیا تا عیسائی ہو گیا، یہودیاں دے گھر جمیا تا یہودی ہو گیا، ہندوؤں دے گھر جمیا تا ہندو ہو گیا۔ پیدا یہودی نہیں ہویا، پیدا فطرت اسلام تے ہویا۔ اس تو بعد اللہ نے اس نو سمجھان واسطے انبیاء بھیجے، اس نو سمجھان واسطے کتاباں اتاریاں، اس نو سمجھان واسطے قرآن عطا کیتا، اللہ دے آخری پیغمبر آئے، پھر اللہ نے عقل سلیم عطا کیتا، دماغ عطا کیتا، فہم عطا کیتا، سمجھ عطا کیتی۔ اتنی گل دی سمجھ نہیں آ رہی کہ جیڑی ہستی چل دے ہوئے پانی تے زمین بچھا دے وے تے زمین ڈولن لگے تے پہاڑاں دیاں میخاں ٹھوک دے وے، تے جیڑی ہستی بغیر پلراں دے اتنی بڑی چھت قائم کر دے وے تے زمین دا سینہ چیر کے ندیاں، نالے، نہراں، دریا، سمندر وہا دے وے،
تے پہاڑاں دا سخت سینہ چیر کے اس وچوں ٹھنڈے ٹھنڈے پانی دے چشمے جاری کر دے وے تے ایک دانہ زمین تو بو کے آویں تے 700 دانے تن واپس کرے. سبحان اللہ. وہ نہیں ویکھ رہا, اس نو عقل کوئی نہیں, فہم کوئی نہیں کہ کدی دن آ رہا, کدی رات آ رہی ہے, کدی سردیاں, کدی گرمیاں, کدی خزاں, کدی بہار, کدی دن چھوٹے تے راتاں لمیاں, کدی راتاں لمیاں تے دن چھوٹے. اے فصلاں, اے آبشاراں, اے سبزیاں, اے سبزہ, اے پھل پھلاں دے ذائقے, اے ستارے, چند, سورج, اے ساری کائنات جو اساں اس واسطے سجائیے, اس نو ویکھ کے سمجھ نہیں آ رہی کہ جیڑی ہستی یہ سب کچھ کرن والا ہے, اس کائنات کا الہ اور معبود بھی وہی ہے. اساں اس نو سمجھائیے گا. شروع وچ اللہ مور نہیں لاندا, اللہ کائنات اس دے سامنے کیتی, اس نو ویکھ, اے نشانیاں ویکھ, نشانیاں. اے جڑے جہان وچ بیٹھے ہو, اس نو عربی چ کیا دین؟ بڑا اوکھا سوال کیتا میں تو عربی چ کیا دین؟ عالم. عالم کیا دین؟ یہ جمع ہے عالمین. الحمدللہ رب واحد کیا ہے؟ عالم. اس نو عالم کیوں آدن؟ کیوں آدن اس نو عالم؟ عالم نکلیا نے علم چوں, تے علم دا معنی ہوندا نے جھنڈا, تے جھنڈے نو علم کیوں آدن؟ اس واسطے آدن بے جھنڈا نشان ہوندا, جھنڈا ملک دا, جماعت دا. پر وہ جھنڈا ویکھیا تے آکھیا بھی یہ پیپل پارٹی دا جھنڈا ہے, مسلم لیگ دا جھنڈا ہے, جماعت اسلامی دا جھنڈا ہے, تحریک انصاف دا جھنڈا, اے اشاعت و توحید دا جھنڈا, جمعیت علماء اسلام دا جھنڈا, اے پاکستان دا جھنڈا. نشان ہے نا. عربی چ جھنڈے نو کیا دن؟ علم. علم کیوں آدن؟ نشان. اسے علم چوں نکلی علامت. اردو چ نہیں بول دے علامت, ایو وے نا, علم, علامت, عالم, نشان, نشانی. جڑی میں گل کر رہے ہیں شاید اس تو پہلے کسی نہ کیتی ہوئے, میں ہی کر کے جا رہے ہیں. اس کائنات نو, اس جہان نو عالم اس واسطے آدھن کہ اس کائنات کا ایک ایک ذرہ رب کی توحید کا نشان ہے. اس واسطے اس نو کہ آدھن عالم آدھن. اس دا ایک ایک ذرہ ویکھ تے رب دی توحید نو سمجھن دی کوشش کر. ایک صوفی نے لکھیا, اساں صوفیاں دی گلاں کیتیاں تا کدی نہیں, کہ سانے کول قرآن تو فرصت ہی کوئی نہیں. سبحان اللہ. اے جڑا خانقاہی نظام میں تصوف ہو, اے ہن ساڈے دیوبندیاں چ ہی بڑے آندا, پیری فقیری, ہاتھ شت چومنے, ادھر بھی آ رہا نا ہولے ہولے. ایک سوکھا کام ہے نا, اتنے عزت بھی ہے, ہاتھ بھی چومے جا رہے ہیں لوگ, پیسے بھی جیب وچ. وہ اپنے مریداں نوں سکھاندے نے انج پاؤ پتہ کہن نہ لگے, ہولے جو پیر صاحب دی خدمت کر. پیر تو مولانا حسین علی بھی ہیں, سبحان اللہ. تے اپنیاں فصلاں, اپنیاں زمیناں دے دانے تے پی پی کے طالب علماں نوں کھوا دیتے. پیر تو وہ بھی ہیں, کوئی چندہ منگتے ہیں, مریداں دی جیب تے نظر رکھتے ہیں. من ایک میری شوق ہویا بے تصوف دیا کتاباں پڑھا, بے تصوف کے بلائیں. میں اس دے حق کے بھی کتاباں پڑھیاں, مخالفت بھی کتاباں پڑھیاں. پھر میں رکھ دیتا بھئی یہ بھاری پتھر ہے, جس پاسے پھر دیا ایو ٹھیک ہے. اتھے میں ایک صوفی دا قول پڑھیا, میں پسند آیا, میں بیان کردا. او صوفی لکھدا کہ زمین چوں جڑا پہلا تنکا باہر نکلدا, سبحان اللہ. اس نو اردو چاہدن کمپل. کمپل کئی پنجابی علاقے چاہدن انگوری.
किदा याद सिट्टा पत्ता, पहला पत्ता जरा जमीन तू बाहर निकलिया। क्यों असर खान वाले हो, ये सरिये दा हुंदा, सरिये दा हुंदा। कदी गौर नहीं किया, इतना नरमो नाजिक फूक मार दूए पासे जा लगे। मत कदी सोच तो सही, बालाकोट दियां पहाड़ियां होवन, नारायण कागान दियां पहाड़ियां होवन, इस नरमो नाजिक सिट्टे ने सख जमीन दा सीना चीरिया ते बाहर निकल आया। बाहर निकल, नरमो नाजिक सिट्टा है। सूफियादा तू कदी वेखिया ये सिट्टा मशरक वाले पासे मुंह करके निकलिया होवे, या कदी वेख्या होवी भाई ये मगरब वाले पासे मुंह करके निकलिया होवे, या शुमाल वाले पासे मुंह करके निकलिया होवे, या जुनूब वाले पासे मुंह करके निकलिया होवे। नहीं, हर सिट्टा ते हर अंगूरी ते हर पत्ता जेड़ा जमीन तू बाहर निकलदा ओ सीधा रुख आसमान दी तरफ करके निकलदा। गल सूफी दी पसंद आए तो सुभान अल्लाह आख देना। सूफी आदा इसनू पत्ता न समझ, शहादत दी उंगली समझ, इसनू शहादत दी उंगली समझ। एक पत्ता आसमान दी तरफ उंगली उठा के आखदा मौला मेरा वजूद इस गल ते गवाह है, तेरा कोई शरीक, कोई शरीक। कायनात दी तो हर चीज अल्लाह दी तौहीद ते दलील है। और किन्नी आयत आंदी सूरत बनी इसराइल, भाई मिन शैइन इल्ला युसब्बिहु, दुनिया की कोई चीज ऐसी नहीं है जो अल्लाह की तस्बीह ना पढ़ती हो। जी कोई चीज ऐसी नहीं है, जानवर, दरिंदे, चरिंदे, परिंदे, हशरातुल अर्ज़, कीड़े मकोड़े, मच्छर मक्खियां, इंसान, हैवान, जानवर, दरख्त, पत्ते, फल फूल, हर शय तस्बीह पढ़ रही है, हर शय तस्बीह पढ़ रही है। कुछ पढ़ते तस्बीह कौली जिन्नी असा पढ़ते हैं। तस्बीह कौली क्या है? सुभान अल्लाह, सुभान रब्बी अल अज़ीम, सुभान रब्बी अल आला, सुभानक अल्लाहुम्मा, इसनू कहते हैं तस्बीह कौली। ते कुछ है तस्बीह हाली। शायद ये गल भी तो नाई तू पहले कह रहा दसी हो जो मैं दस के जा रहे हैं। हर शय तस्बीह पढ़ दिए हाली, दरख्त भी, पत्ते भी, फल भी, सब्जियां भी, घाह दे तिनके भी, रेत दे जर्रे भी, पानी दे कतरे भी, पहाड़ दे कंकर भी, हर शय तस्बीह पढ़ रही है, तस्बीह पढ़ रही है। जबान नाल तो नहीं पढ़ रही, उन्हां दी तस्बीह हाली हाली के मैं ना हर शय दी हालत इस गल दी दलील है कि तेरी जात शरीका तू पाक है। ये है न्याजी ना आख दे, तेरी जबान अड़दी पई आई तो मैं आख्या कि न्याजी ना आख दे। जज्बा है ना, जज्बा मेरे नाल मोहब्बत नहीं, वो तौहीद दे जुमले ते जज्बा है। और तुहानू अज तस्बीह दा पता लगा, तस्बीह कौली, तस्बीह तिनके भी तस्बीह पढ़ रहे, हर फल तस्बीह पढ़ रहे, हर सब्जी तस्बीह पढ़ रही है, पानी दे कतरे तस्बीह पढ़, हर चीज तस्बीह पढ़ रही है। क्या हाली उन्हां दी हालत इस गल ते गवाह है, उन्हां दी हालत इस गल ते गवाह है कि या अल्लाह तेरा कोई, सुभान अल्लाह के मैं ना, सुभान अल्लाह दइयो मैं ना। अल्लाह की जात क्या है? पाक है। किस तू? पलीतियां तू, निजासत तू, गुनामा तू, ये तो मैंने नहीं हो सकता। जब मैं आख्या मैं रुमाल पाक है, हर बंदा समझेगा पलीतियां तू, ये दरी पाक है, ये फर्श पाक है, हर बंदे नू समझ आ जानी है पलीतियां तू। नबी पाक है, हर बंदे नू समझ आ जानी है गुनामा तू। सहाबा पाक है, अकल वाले नू समझ आवनी है तनकीद तू।
صحابہ پاک ہے کس سے؟ تنقید سے. انہوں تے تنقید نہیں ہو سکتی, تان نہیں ہو سکتا. تے جیلے اساں بولنا نا اللہ پاک ہے, اس تو میں نہ ہونا اللہ شریکوں سے پاک ہے. اس دا وزیر کوئی نہیں, مشیر کوئی نہیں, شریک کوئی نہیں, مسیل کوئی نہیں. سبحان اللہ. دوسرا جملہ الحمدللہ. اور جڑی بخاری دی آخری حدیث ہے, 2 کلمے ہیں, زبان پہ بڑے ہلکے پھلکے ہیں, ترازو میں بڑے بھاری ہیں, رب کو بڑے پسند ہے. حبیبتان الی الرحمن. کلمے رب نو پسند ہیں تا کلمہ آکھن والا پسند کنجے نہ ہو سی. سبحان اللہ. سبحان اللہ وبحمدہ سبحان اللہ. اتھے الحمدللہ ایک ویری ہے تے سبحان اللہ 2 ویری. کیوں؟ الحمدللہ سوکھا, اتھے اللہ دیاں صفتاں دا ذکر کرنا. سبحان اللہ تھوڑا جہا اوکھا. اتھے رب نو شریکاں تو پاک سمجھنا وہ گل تھوڑی جہی اوکھی. اس واسطے اس 2 ویری ذکر کیتا, الحمدللہ سبحان اللہ. میں اس پاس ٹر گیا, دل تا میرا کردہ پیا میں تمہیں بھی سمجھا دیں. آج آئے ہو تو چلو تم کوئی دین دی گل پلے پہ جائے. یہ جڑا الحمدللہ ہے نا, الحمدللہ یہ ہوندا نے ہے. میں بالکل جٹ کی گل کر گیا, بالکل جٹ والی میں گل کر دی. الحمدللہ کیا ہوندا ہے. کیا مطلب؟ اللہ خالق ہے, اللہ رازق ہے, اللہ محیی ہے, اللہ ممیت ہے, اللہ عالم الغیب ہے, اللہ مختار ہے. یہ الحمدللہ. تے سبحان اللہ دا معنی ہوندا نے نہیں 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 نہیں. سبحان اللہ کیا معنی ہوندا؟ نہیں نہیں نہیں. اس دی بیوی کوئی نہیں, اس دی اولاد کوئی نہیں, اس دا کنبا کوئی نہیں, اس دا قبیلہ کوئی نہیں, اس نو نیندر نہیں آندی, اس تے موت. ہون بھی تساں نہیں سمجھے نہ تو اللہ سمجھائے. میں تو ایڈا سوکھا کر کے الحمدللہ تے سبحان اللہ سمجھا دیتا. اللہ اکبر. بیان کر رہے ہیں, شروع چ مور نہیں لگدی, فطرت اسلام تے پیدا ہوندا بندہ, پھر کتاباں آندیاں, نبی آندے, پھر اللہ عقل سلیم دیندا. سوچ, شرک کر رہے ہیں, رب تو علاوہ کسی اور نو پکار رہے ہیں. سوچ نا, خزانے دا مالک کون ہے؟ سوچ نا, مالک و مختار کون ہے؟ روزی رساں کون ہے؟ وما من دابۃ فی الارض الا علی اللہ رزقھا. زمین پہ رینگنے والا کوئی جاندار ایسا نہیں ہے مگر اس کی روزی ہمارے ذمہ ہے. ہمارے ذمے دا مطلب یہ نہیں بے اللہ دے ذمے لگ گئی ہے. یہ عید دا مطلب یہ روزی رساں اساں ہاں, ساڈے علاوہ کوئی روزی رساں. پھر جیلے انہوں سمجھایا گیا نا, اس بندے نو توحید سمجھائی گئی, سدھا راہ وکھایا گیا, دلائل دیتے گئے. ہن میری گل غور نال سننی. اس سدھا راہ ویکھ لیا, میری گل سمجھ آئی کہ نہیں؟ اس نو سدھے راہ دی سمجھ پتہ لگ گیا بے اے سدھا راہ ہے, اے غلط راہ ہے. اس منزل تے آ کے جدہ سدھا راہ سمجھ آ گیا, سدھا راہ اس دے سامنے آ گیا, اس نو سدھے راہ دی سمجھ آ گئی. اس منزل تے آ کے جڑا بندہ کرے انکار, میں نہیں مندا. کیوں نہیں مندا؟ میرے پیو دادے دا مذہب نہیں, میں نہیں مندا. میں برادری نال ٹکر نہیں لے سکتا, میں نہیں مندا. برادری تعصب, چودراہٹ, اس دی وجہ تو سدھا راہ ویکھ کے, میری گل دی سمجھ آ رہی کیوں نہیں آ رہی؟ سدھا راہ ویکھ لیا, سامنے نظر آ رہا, اے سدھا راہ ہے تے غلط راہ ہے.
اس راہ دے اتے آ کے جیڑا بندہ ضد کرے، اناد کرے، ہٹ دھرمی کرے، میں نہیں مندا برادری تعصب چودراہٹ دی وجہ تو اللہ فرمائنے جدا اتھے آ کے کرے نہ انکار وقت آیا ختم اللہ اللہ پھر ماریا دھکا جا دفعو ہن ساری دنیا دے مسلح اور مبلغ تین آ کے سمجھاننا تین ہدایت نصیب ہو نہیں ہو سکتی ہن تو سمجھ آئی بے مورا کتھے آ کے لگ دیا ابو جال کون کسی بیت اللہ دے سائچ بہ کے پوچھ لے مکے دے چودھری مکے چ بڑا رولا پہ گیا دو پارٹیاں ایک تیری ایک آمنہ دے لال دی گھر گھر جھگڑا گھر گھر ڈانگ سوٹا گھر گھر فساد چاچا ادے بھتریا ادے ماما ادے بھڑیا ادے ایک بھرا ادے دوا بھرا ادے والد ادے پتر ادے اے رولا تے سچی سچی گل کر تیرا محمد عربی دے بارے کے خیال آکھن لگا بڑی عجیب گل تے سوال کیتے عجیب جگہ تے من کعبہ دے رب دی قسمیں اس نیلی چھت دے تلے اور اس زمین دے اتے میریاں نگاہاں نے محمد تو ود کے سچا بندہ کوئی نہیں بیکھی اس آکھیا سچا مننا پھر اٹھو کلمہ پڑھئے رولا مکائیے تو پڑھ لے سے ترائے بھی پڑھ لے سی تیرے منن والے بھی پڑھ لے سن ہن سنیا ہے مورا کتھے لگ دیاں ہن ذرا غور کریا ہے آکھن لگا تو ہی پاگل ہے تو کدی اس نبی دی محفل ویکھی ہے او جڑے ویلے تھوک اپنے منہ تو باہر کڈے منن والے تلیاں تے چا لیندے او جتیاں اتارے لوگ اس نو سنبھال لیندے اس دے وضو دا بچے ہویا پانی اس دے حاصل کرن تے جھگڑا ہو جاندا او اپنا پسینہ پوجن لگدا منن والے شیشیاں لے کے کھلوتے ہوندے میں ہویا مکے دا چودھری تیرا کے خیال ہے میں محمد دیاں جتیاں سدھیاں کردا رہا ہن تو نہ سمجھ آئی بے مورا کتھے آ کے لگ دی جلے سدھا راہ نظر آ من رہا کہ وہ سچا ہے اس تو بعد جڑا ضد کرے اور انکار کرے نا ہن آ کے لگی ختم اللہ ہو کوئی تو سمجھ بھی آئی کہ اگلی بھی گئی تو اوہو کتنی جماعتوں دا تذکرہ بھی ہے تچ نال بولو تھوڑا جہا تا مفسر میں تو نہیں بنا دے ہوں ایک کیڑیاں ترائے جماعتاں جڑیاں کتھے بیان ہوئیاں فاتحہ پہلی جماعت انعمت علیہم ہن انہاں نوں آکھو مومن یہ کیڑے ہو گئے مومن دوئی جماعت مغضوب علیہم انہاں نوں آکھو کافر تری جماعت ضالین یہ ہو گئے منافق انعمت علیہم دے راہ تے چلا مغضوب علیہم دے راہ تے بھی نہ چلا تے ضالین دے راہ تے بھی اگوں آ گئی سورت بقرہ تساں پڑھی سورت فاتحہ تا تواڈے ذہن وچ ایک گل نہیں گئی تا اج جاسی یا اللہ سن کیے پتہ لگے انعمت علیہم کون ہوندے تاکہ انہاں دے راہ تے چلیے انعمت علیہم دے اوصاف کے وین صفتاں کے وین مغضوب علیہم دی خصلت کے وے ضالین کس کیٹاگری دے بندے ہوندے تاکہ اتھو بچیے اے کاری دے ذہن پڑھن والے دے ذہن سوال پیدا ہویا اللہ نے سورت بقرہ دیاں پہلیاں 20 آیتاں چ انہاں تینوں جماعتاں نو کھول کھول کے بیان کر دتا آؤ میں تم دساں انعمت علیہم کون ہوندے آؤ میں تم دساں مغضوب علیہم کون ہوندے آؤ میں تم دساں ضالین کون ہوندے ہن تساں من دسے سو انشاءاللہ میں تو اتنا پڑھا لیا ہوں تساں دسے سو بھئی یہ کہندہ ذکر ہو رہا الذین یؤمنون بالغیب جو بن دیکھے ایمان لاتے ہیں
अक्ल हिस नाल कोई शय नजर नहीं आई, सिर्फ ईमान ले आए मुहम्मद अरबी दी आखण ते। फरिश्तियां नूं वेख्या, पुल सिरात, हौज़े कौसर, क़यामत, कोई शय नहीं वेखी। क्यों मन्निया? नबी पाक दी ज़बान ते एतबार करके। इस वादिन युमिनून बिल, बिन देखे ईमान लाती हैं। व युकीमून सलाता, नमाज को कायम रखती हैं। व मिम्मा रज़क़नाहुम युनफ़िकून, अपनी रोजी में से खर्च करती हैं। एक कहता जिक्र हो रहा, केड़ी जमात का जिक्र हो रहा? शाबाश शाबाश, तकड़े हो वो। केड़ी जमात का जिक्र अल्लाह कर रहे? अनअमता अलैहिम। ये जरा मैं तर्जमा किया, अपनी रोजी में से खर्च करते हैं, ये मैं सही किया? मैं गलत किया? और जान के गलत किया तो तवज्जो दिवसा ते सही तर्जमा कर सा, मजा तो अंता आसी। आखना इहो ही चाहिए, अपनी कमाई चू खर्च करो। ये लाखे ना तो बंदे नू तकलीफ हो गया, मेरी कमाई, मेरा माल, मेरी दौलत, मेरे डंगर, मेरे जेवर, बहुत तकलीफ हो गया खर्च कर दिया। अल्लाह ने कैसा अंदाज अपनाया? अल्लाह ने फरमाया मिम्मा रज़क़नाहुम युनफ़िकून, उस रोजी में से खर्च करो जो हमने तुम्हें अता कर रखी है। अल्लाह दसना चाहते हैं, मां दे पेट चू नंगा आया है, कोई शय नहीं। ये जो कुछ है ना, ये असा अता की। मिम्मा रज़क़नाहुम युनफ़िकून, वत भी मंगदा चली मैं हिस्सा। 100 बोरियां चू मंगदा 5 बोरियां, 95 तेरियां। 100 रुपए चू 2.5 रुपए, 97.5 तेरे। 1000 चू सिर्फ 25 रुपए, लाख चू सिर्फ 2500। वो भी मेरे आले पासे नहीं आ सटना, भाई आसमान आले पासे सटना ही ना। मोहल्ले दे गरीब, बरादरी दे मिसकीन, यतीम, बेवा, मदरसियां दे तालिब इल्म, उन्हां ते खर्च करना ही, उन्हां ते खर्च करना ही। ते दुनिया दा हर सूद हराम है। ते तेन बैंक वालियां या सूद खोरा, सूद कितना देना? लाख ते 5000, लाख ते 6000, लाख ते 7000। अल्लाह ने फरमाया मेरे बैंक के जमा करा। 1 रुपए नू 700 रुपए करके क़यामत दे दिन वापस भी कराऊंगा। वादा करने च मेरे तू सच्चा भी कोई, अल्लाह दिन वादा करने च मेरे तू सच्चा भी कोई नहीं। लेकिन तुसा मुवैदा ना मिण के ज़कात देवनी, ज़कात देवें तुहाडे दुश्मन। तुसा तौहीदी हो, मुवाहिद लोग हो, तुहान साडे खतीबा समझाया, तेन जन्नत तू कह रोकना। ये कदी फरिश्तियां रोक लिया, धक्का मार के अंदर बढ़ जाए। साडी जन्नत है ही साडे वास्ते। मुवाहिद वो हुंदा जिहड़ा नमाज ना पढ़े, मुवाहिद वो हुंदा जिहड़ा ज़कात ना देवे, मुवाहिद वो हुंदा जिहड़ा जमीन दा उशर न देवे। वल्लज़ीना आमनू अशद्दु हुब्बन लिल्लाह, मोमिन सबसे ज्यादा मोहब्बत किसके साथ करते हैं? ये तो कुरान दी आयत है। वल्लज़ीना आमनू अशद्दु हुब्बन लिल्लाह, मोमिन सबसे ज्यादा मोहब्बत अल्लाह के साथ करते हैं। ते हसन खान आले दे इलाके च रिवाज ए वे, जिस नाल बंदा मुहब्बत करे ना उसकी गल नहीं मननी, महबूब दी गल नहीं मननी, जो महबूब आखे वो नहीं करना। यो मोहब्बत है। आशिकी चीज बगो बंदा जाना बूदन। इश्क क्या है? शायरादा इश्क क्या है? जवाब दे बंदा जाना बूदन।
महबूब के गुलाम बन जाने का नाम है। सुभान अल्लाह। मोहब्बत ही है, महबूब का गुलाम हो जा। अठ बज के 28 मिनट हो गए रात दे, तेन भी नजर आ रहा, मन भी नजर आ रहा। 8 बज के 28 मिनट, और जिस नाल प्यार है, महबूब है, माशूक है, वो आदा नहीं हुण सुबह दे 8:30। ये बंदा वेख रहा भी शाम दे 8:30, महबूब आदा नहीं सुबह दे 8:30। मुहिब उही है जड़ा आखे हैं तो शाम दे ही 8:30, पर तू आदा तो यार सुबह दे ही 8:30। आशिकी चीस्त बगो बंदा है जाना बूद, रब नाल मुहब्बत का दावा, और रब का मुनादी 5 टाइम ऐलान कर रहा, हय्या अल सलाह। इस काने च सुनना, दूए चु कर देना बाहर। उशर का मौका आवे तो तू पूरा उशर ना देवे। थल वाले जेडे लोग हो, हुण छोले तो चंगे चाहते हो, चंगियां बोरियां आउंदियां ने किले चों, रब दे रस्ते च एक बोरी देने वास्ते राजी नहीं, हुण पूरे किले चू 3 नहीं चाहते पे, कदी 19 चाहते होंगे आए। अल्लाह दा इं ही सही, मेरे राह ते नहीं ना लाना, मेरा हिस्सा नहीं ना देना, फिर भुगत। मिम्मा रज़क़नाहुम युनफ़िकून वल्लज़ीना युमिनूना बिमा उन्ज़िला इलैक। अनअमता अलैहिम वो हैं जो उस वही को मानते हैं जो आपकी तरफ उतारी गई, और उस वही को मानते हैं मिन कब्लिक, जो आपसे सारी वही को मानते हैं। वल्लज़ीना युमिनूना बिमा उन्ज़िला इलैका वमा उन्ज़िला मिन कब्लिक। मिन कब्लिक, आपसे जो पहली वही उतरी है उसको वो मानते हैं, आप पर उतरने वाली वही को मानते हैं। बंदियालवी का नुकता समझ आ जाए, पल्ले बन लो। पहली वही नू मनन दा हुक्म होया, मिन कबलिक, मिन कबलिक। अगर मेरे नबी तू बाद भी किसी नबी ने आमना होवे हा, और किसी ते वही उतरनी होवे हा, तो रब उस वही दे मनन दा भी हुक्म देवे हा। बात रब आखिया मिन कबलिक मिन बादिक, आपके बाद जो वही उतरेगी उसको भी मानते हैं, लेकिन कुरान ने मिन कबलिक का जिक्र किया, मिन बादिक का जिक्र नहीं। हुण जरा त्रकड़े हो, हुण तो दसना केड़ी जमात दा तज़किरा हो रहा। इन्नल लज़ीना कफरू सवाउन अलैहिम अंज़रतहुम अम लम तुनज़िरहुम ला युमिनून। केड़ी जमात? मग़ज़ूबी अलैहि। आगे चले आओ, व मिनन नासी मन यक़ूलु आमन्ना बिल्लाहि व बिल यौमिल आखिर व मा हुम बिमुमिनीन। कुछ लोग वो हैं जो ज़बान से कहते हैं हम अल्लाह पर और क़यामत के दिन पर ईमान रखते हैं, लेकिन वो दरअसल मोमिन नहीं है। केड़ी जमात हो गई? कितनी जमात का ज़िक्र हो गया? अग्गा अल्लाह जाके मग़ज़ूब अलैहिम दी एक मिसाल दी, मसलुहुम कमसलिल लज़ी इस्तौक़दा। मुनाफिकां दियां 2 मिसालां दित्तियां, 2 मिसालां दित्तियां। क्यों? काफरां दा पहचानना आसान है ते मुनाफिकां दा पहचानना, उस दियां 2 मिसालां दित्तियां। हुण मैं उस आयत ते आ गया जिहड़ी आयत मैं पढ़ी आई, आयत नंबर 21। बस इसका रबत मैं बयान करदा, तो ज़्यादा मैं बयान नहीं कर सकता। मैं हाले एक होर जगह ते भी जाना है। थोड़ी तवज्जो है? इसनूं ज़रा पल्ले बनना, मेरा रबत ज़रा सुनना। जिहड़े 3 जमातां का जिक्र किया ना 2 रुकूआं च ते 20 आयतां च, अनअमता अलैहिम दा, मग़ज़ूब अलैहिम दा, ज़ालिमीन दा, मोमना दा, काफरां दा ते मुनाफिकां। जिहले कुरान पढ़ने वाला पढ़ता आया ना पढ़ता आया, इन्हां 3 जमातां नूं उस पढ़िया, उसके ज़हन च एक सवाल पैदा होया, ये 3 जमातां क्यों बनदियां? किस नुकते ते झगड़ा होंदा जिथे 3 जमातां बन जांदियां? किस मसले ते झगड़ा होंदा जिथे 3 जमातां बनियां?
کوئی زر دا جھگڑا، زمین دا جھگڑا، اقتدار دا جھگڑا، دولت دا جھگڑا، جتھے ترائے جماعتاں ہو گئیاں، ایک منن والے، دوے نہ منن والے تے تیے درمیان وچ رہن والے، ادے بھی تے ادے بھی۔ یہ سوال پیدا ہویا کہ یہ ترائے جماعتاں کیوں بندیاں؟ اللہ نے آیت نمبر 21 وچ ون کے او مسئلہ بیان کیتا کہ جداں بھی یہ مسئلہ بیان ہو سی قوم ترائے حصیاں تقسیم ہو جاسی، ایک منن والے، دوے نہ منن والے، تریے بین بین رہن والے۔ 21 نمبر آیت وچ اس بیان کیتا یا ایھا الناس، اے کائنات کے لوگوں، اعبدوا ربکم، عبادت کرو تو صرف کس کی عبادت کرو؟ تساں اکثریت تواڈے وچ موعد لوگاں دی، میں موعداں دے پنڈ وچ بیٹھا، تساں فیصلہ کرو، سجدہ عبادت نہیں؟ بولو تو صحیح ہے۔ نظر نیاز عبادت نہیں؟ پکار، غائبانہ پکار، کسی نو اس نظری نال پکارنا کہ میں اس نو نہ ویدھا پیا تے او من ویکھ رہا تے ہر جگہ تو میری پکار سن رہا، یہ عبادت ہے۔ میرے آقا نے فرمایا الدعاء هو العبادہ، پکار ہی عبادت ہے۔ الدعاء مخ العبادہ، پکارنا عبادت کا مغز ہے۔ سجدہ عبادت ہے، نظر بولو عبادت ہے، پکارنا عبادت ہے۔ بس اعبدوا ربکم دا مانا کرو، نظرہ کرو مانا اعبدوا ربکم، عبادت اپنے رب کی کرو، یعنی غائبانہ حاجات میں پکارو تو اپنے رب کو پکارو، اپنے مالوں میں بطور نظر و نیاز حصہ نکالو تو اپنے رب کا نکالو، اور سجدے کے لیے جبین جھکاؤ تو صرف کس کے آگے جھکاؤ؟ یا ایھا الناس اعبدوا ربکم، اے لوگو عبادت اپنے رب کی کرو، لا عیسیٰ ولا مریم ولا عزیر ولا ابراہیم، حضرت عیسیٰ دی عبادت نہیں کرنی، حضرت عزیر دی عبادت نہیں کرنی، حضرت مریم دی عبادت نہیں کرنی، حضرت ابراہیم دی عبادت نہیں کرنی، فرشتیاں دی عبادت نہیں کرنی، صرف میری عبادت کرنی ہے۔ یا اللہ ڈنڈے دے زور نال منوانا ہی، جبر نال، طاقت نال کہ میری عبادت کرو حضرت عیسیٰ دی نہیں؟ اللہ نے فرمایا نہیں، زبردستی نہیں منوانا، منوا سکدا، تو میرا دروازہ چھوڑ کے کسی اور پاسے جا میں تن انا کر دے ماں، میرا دروازہ چھوڑ کے کسی اور پاسے جا میں تیری ٹنگ توڑ دے ماں، جا منوا سکدا، لیکن نہیں جبرن منوانا۔ مولا وت کنیے منوانا ہی؟ اللہ نے فرمایا دلیلہ نال منوانا۔ کس نال؟ مولا دلیل تا عالم سمجھ سن، جٹ کنیے سمجھ سن۔ اللہ نے فرمایا میں کوئی علمی دلیلہ دینیاں، میں تا عقلی دلیلہ دینیاں، جس دا تعلق فہم نالے، سمجھ نالے، عقل نالے، ہر جٹ تے ان پڑھ بھی اس دلیل نو سمجھے۔ مولا و دلیل دے، اللہ نے فرمایا عبادت میری کرو، حضرت عیسیٰ کی نہیں، مائی مریم کی نہیں۔ دلیل یہ ہے الذی خلقکم، میری عبادت اس لیے کرو کہ میں نے تمہیں پیدا کیا ہے، میں نے تمہیں پیدا کیا ہے، نیز سے ہست کر دیا، عدم سے وجود میں لایا، نابود سے بود کر دیا۔ انسان پہلے کچھ ہائی کچھ بھی نہیں، پانی کا ایک گندا قطرہ ماں کی باپ کی پیٹھ میں ٹھہرایا مدتوں، پھر ماں کے رحم میں ٹپکا دیا، اور گندے پانی دے قطرے تے رب نے تصویراں بنائی۔ فی ظلمات سلاسل، تین اندھیروں میں، پیٹ کا اندھیرا ایک، رحم کا اندھیرا دو،
اس جھلی اور پردے کا اندھیرا 3 جس جھلی میں لپیٹ کے ہم تیری تصویریں بنا رہے ہیں. هو الذی یصورکم، یصورک کا میں نہ کرو، هو الذی یصورکم فی الارحام کیف یشاء. پانی دے گندے قطرے تے، پانی دے گندے قطرے تے. جملہ تو میں بڑے بڑے جلسے چکتا ہوں، لیکن چلو تو بھی سناواں، تو ہفتہ سرور آندا راوی. جڑے مواعد ہو نا، توحید والا بوٹا اتنے لگا ہوا نا، اس گلشن نو میں پانی دے کے جا رہا ہوں، پانی دے کے جا. اس جملے نال تو بڑا، یہ تو جملہ بالکل ٹیوب ویل ہے، انج پانی لگا. گندے پانی کے قطرے پر 3 اندھیروں میں نقشہ جماتا ہوں اور یوسف جیسا حسین بنا کے رکھ دیا کرتا ہوں. گندے پانی دے قطرے تھے. ذرا اپنے ہاتھ ویکھ یار، انگلیاں ویکھ، انہاں دا تناسب ویکھ یار، انہاں دی بناوٹ ویکھ. اے نک دی بناوٹ ویکھ، کناں دی ویکھ، ہونٹاں دی ویکھ. اتھے کوئی نقشے ہیں 3 اندھیریاں دے اندر. فرمایا میری عبادت اور پکار اس لیے کرو کہ میں نے تمہیں پیدا کیا ہے، میں خالق کا تو ادا. پھر اللہ جڑے دلیلاں دین لگے نا، پھر اللہ بس نہیں کر، پھر اللہ دلیلاں دی بارش کر دے. یہ بڑی دلیل نہیں جی، میں نے تمہیں پیدا کی ہے، بڑی دلیل. آ کے راہ اشارہ کافی است، عقل مند واسطے بڑی دلیل. اللہ نے دلیل نو اگے بدھایا. فرمایا والذین من قبلکم، تمہیں بھی میں نے بنایا اور جو تم سے پہلے ہوئے انہیں بھی میں نے بنایا. بس یہ میری تقریر دے آخری الفاظ ہیں، ترجمہ کرانگا جڑا مولانا حسین علی نے کیتا تے خدا دی قسم مزہ ہی آ. مولانا حسین علی قرآن کی زبروں اور زیروں سے بھی رب کی توحید ثابت کر دیتے، ثابت کر دیتے. سارے مفسرین میں نہ کیتا. من قبلکم، باپ دادا پردادا ماں نانا نانی. اللہ آکھنا چاہتے ہیں تین بھی میں بنایا. من قبلکم جو تم سے پہلے ہوئے، یعنی تیرا باپ دادا پردادا ماں نانا، انہیں بھی میں نے بنایا. میں نہ صحیح ہے، مفہوم صحیح ہے، لیکن مولانا حسین علی نے مانا کیتا. چس آ گئی توحید دی، خدا دی قسمیں. فرمایا او بدو ربکم، لوگو عبادت کرو اپنے رب کی. حضرت عیسیٰ کی نہیں، مائی مریم کی نہیں، حضرت عزیر کی نہیں، فرشتوں کی نہیں، حضرت اسماعیل کی نہیں، حضرت عزیر کی نہیں. مولا کیوں تیری عبادت کریں، حضرت عیسیٰ حضرت ابراہیم کی عبادت نہ کریں؟ کوئی دلیل؟ اللہ نے فرمایا دلیل یہ ہے کہ میں نے تمہیں پیدا کیا ہے، والذین من قبلکم، اور میرے سوا جن کو تم پکارتے پھرتے ہو ان کو بھی میں نے پیدا کیا ہے. من قبلکم سے مراد حضرت عیسیٰ، حضرت مریم، حضرت عزیر، حضرت ابراہیم. تمہارا خالق بھی میں ہوں، اور جن کو تم پکارتے رہتے ہو، جن کے نام کی نظر و نیاز دیتے رہتے ہو، ان کا خالق بھی میں. اللہ تعالیٰ